ضائع ہوندا۔ جے پانی ضائع ہونا، فیر موٹر چلنی آ، موٹر چلدی آ تے فیر بل بجلی دے تہانوں پتہ ای کداں آندے پئے اج کل پاکستان دے وچ۔ بند کر دے یار، ساڈا تاں نہان دا وی بندوبست کوئی نہیں ہیگا اس توں علاوہ کوئی وی۔ السلام علیکم، کی حال چال اے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے ہاں اج دا ولاگ۔ کل دا نا میرے سر چ نا ہلکا ہلکا درد ہون ڈیا سیگا تے میں اج صبح دا ولاگ وی شروع نہیں کیتا۔ فیر میں کہیا اک واری درد جیہڑا نا ہٹ ای جاوے ایہہ۔ دوپہرے فیر کوئی 3-4 گھنٹے ستا، پر ہن نا کافی فرق اے، ہن ٹھیک آ۔ ہن مشین دے ٹوکے تھوڑے تیز کیتے آ، پٹھے کتر کے ڈنگراں نوں پانے آں۔ اس توں بعد نا ساڈی ٹوٹی 2 ہفتے ہو گئے خراب کھڑی اے، ٹٹ گئی سیگی۔ محمد نے پھوکنی ماری سی تے اوہ توڑتی سیگی۔ اوہدی وجہ توں نا گھر والے فیر پیپ چلا کے پانی یوز کردے تے پانی بہت ضائع ہوندا۔ جے پانی ضائع ہونا، فیر موٹر چلنی آ، موٹر چلدی اے تے فیر بل بجلی دے تہانوں پتہ ای کداں آندے پئے اج کل پاکستان دے وچ۔ ٹوکے تے اسیں تیز کر لئے آ، ہن چلدے آں، دیکھدے آں۔ ٹوٹی اصل چ ٹٹی ہوئی اے وچ، اوہنوں وچوں کڈھنا اوکھا وا، باقی ٹوٹی لان دا مسئلہ نہیں ہیگا۔ اوہ کردے آں سیٹ، نالے تہانوں وی دکھاندے آں کی بندا وا، ٹوٹی ساڈے کول نکلدی اے وچ یا نہیں نکلدی۔ پہلاں وال بند کریے، نہیں تاں ٹوٹی چ پانی آ جانا سارا۔ نکلیا باہر۔ شاپر دتا ہویا وچ ایہدے وی پانی لیک نہ کرے ایتھوں۔ اے محمد، ارے آ۔ نکلیا اوئے تے بہت پکا وچ۔ او بیگ لے کے بیٹھک چوں میرا، جلدی کر۔ ارے لے مینوں دے دے۔ شاباش۔ ٹوٹی جیہڑی توں توڑی سی اوہی۔ ویسی۔ تے شاپر ای ساڈے واسطے مسئلہ کشمیر بن گیا تے باقی کی بننا اگے ہجے۔ اصل چ جیہڑی ٹوٹی آ نا وچ، اوہ کافی موٹی پلاسٹک دی آ، دیکھو نا، جیہدی وجہ توں نکلنی وچ مشکل آ۔ کاغذ تے آ گیا باہر۔ ایہہ نا ایداں توڑ توڑ کے کڈھنی پینی وچوں۔ اجے نا دوسری ٹوٹی لبھنی آ، پتہ نہیں رکھی کتھے ایہناں نے کھیلدے کھیلدیاں نے۔ اوہ لبھ کے نا فیر لانے ایتھے۔ چل محمد، لبھ کے لے کے بھج کے جا۔ کدھر آ؟ تینوں پتہ اوہ کتھے آ؟ ٹوٹی پتہ نہیں کھیلدے کھیلدے ایہناں نے کتھے رکھی آ۔ ہادی ٹیوشن پڑھن گیا سی، ایہنوں ہن بلا کے لے کے آیا۔ میں کہیا آ کے دس بئی ٹوٹی کتھے آ۔ ایہنے ہن لبھ کے دتی آ۔ اوہ وال چلا دے اتوں۔ ہاں ہاں، ہولا۔ ہاں، تھلے کر دے۔ بند کر۔ سارا گلا ہو گیا۔ پٹھے کم سارے تیرے نا، سارے کپڑے گلے کر لئے۔ لیک شیک تے کوئی نہیں ہیگی ایدھر۔ اتوں لیک ہون ڈئی اے تاں ہن ایہنوں پئی پئی نوں کی ہو گیا؟ پچھے کر لے ہتھ، میں تے چھِٹے پان لگا آں۔ نہیں، صحیح اے۔ تھوڑی ٹائٹ کرو نا، فیر رک جاندا لیکنگ ایہدی۔ تے ٹوٹی ساڈی فٹ ہو گئی آ۔ ویسے گرمیاں چ مسئلہ بن جاندا کہ ٹوٹی دا یا نلکے دا یا موٹر وغیرہ دا خاص کر، کیونکہ اج کل تے موٹر توں بغیر گزارا ہے کوئی نہیں گا۔ اگے ہوندا سی لوکی سارا کم نلکے تے ای کردے سی، ڈنگراں نوں پانی پلانا تک، نہانا، ہر چیز نلکے تے ہوندی سیگی۔ اسیں آپ کردے رہے آں، پر ہن موٹر توں بغیر گزارا نہیں ہوندا ہیگا۔ جداں ہن شہباز ہوناں دی موٹر خراب ہوئی کھڑی اے، کل خراب ہوئی سیگی، اوہ تے کہندا سی بئی تاں 1 گھنٹے چ نا ٹھیک ہو کے لگ جاوے۔ میں کہیا بھائی دیہاڑی لگ جانی، کیونکہ موٹر شہر جائے گی، ٹھیک ہو کے آئے گی۔ صفدر نوں میں فون کیتا سی کہ میں کہیا کی بنیا موٹر دا؟ کہندا ٹھیک ہو کے آ گئی آ، شامیں فٹ کراں گے۔ میں کہیا چل ٹھیک آ، کیونکہ شہباز وی ہجے گھر کوئی نہیں ہیگا تے مغرب توں بعد جاواں گے، جا کے فٹ کر آواں گے۔ ہن نا میں اک نویں ایپ ڈاؤن لوڈ کیتی آ ایڈیٹنگ واسطے۔ جیہڑی پہلاں ایپ آ نا کیپ کٹ، اوہ میرے موبائل نوں بہت سلو کر دیندی اے۔ سامان لے لیا سارا سامان؟ سامان لے لیا سارا؟ سارا لے لیا۔ ہسی جاندا واں۔ میں لڑی کر۔ کدھر؟ واپس چل، میں انکل دے نال چلاں۔ شاباش کر، چل۔ انکل نال چلاں میں۔ اچھا، کم چلے آں سدھا۔ چل، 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 شاباش۔ ٹائم تے آئے آں۔ گڈی نہیں۔ میری ویڈیو نہ چاڑھنی۔ ایہدی نہ چاڑھی ایہدی۔ بیرنگ شیرنگ ٹھیک آ؟ ہاں، بیرنگ وی ٹھیک آ، اگلا وی ٹھیک آ۔ بے غیرت کیوں کیتی پئی؟ آہ وی تھوڑا کالا کالا ہویا تاں۔ اوہنے ایہدا ہی کہیا۔ چلو۔ ایہنوں پرے کرو، کتے تار کرنٹ ہی نہ ہووے۔ تار بٹن بند آ پچھے؟ اوہ کڈھیا ہویا۔ ایہدا وی خیال کر۔ کتے شاور تھلے کھڑے ہو کے بٹن دا دبا دے موٹر دا۔ بند کر۔ بند کر دے۔ ایہہ اس طرح چلی تے بس اللہ خیر کرے۔ شہباز، چل تے گئی پر ایہدی سپیڈ بہت تھوڑی اے تاں۔ دوبارہ چلا۔ ہاں۔ ادھر کی کلسٹر تے نہیں ختم ہویا پیا کتے؟ بند کری، بند کری، بند۔ بند کر۔ ایہہ ہے۔ چلی سدھی اے؟ ہاں، چلی سدھی۔ چل چلا۔ گھمائی، گھمائی، گھمائی۔ بند کری۔ بند کر۔ موٹر سائیکل تے لگدا پنچر ہو گیا۔ پنچر ہو گیا؟ نہیں، نہیں، ٹھیک آ۔ موٹر اسیں فٹ تے کرتی سی پر چلی کوئی نہیں۔ چکر سلو سیگے، پتا نہیں کی رولا ہن کی نہیں ہیگا۔ شہر ہی جائے گی واپس، اگے وی شہروں وائنڈ ہو کے آئی آ۔ باقی ہن شہباز ہونی بیٹھے نہان توں وی، کہندا یار ساڈا تاں نہان دا وی بندوبست کوئی نہیں ہیگا اس توں علاوہ کوئی وی۔ میں کہیا ہن دیکھ لو، کہندا ہن اسیں صبح چل جانا واپس ملتان، ہن جدوں آواں گے نا فیر فٹ کراواں گے۔ میں کہیا چل ٹھیک آ۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سی، امید اے تہانوں پسند آیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو، دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔